السلام علیکم دوستو، میں سنیا کہ انڈیا دے وچ آئی لو محمد آکھن نال بندے تے کیس ہو ویندا اے۔ میں اس گستاخ رسول نوں جیہڑا آہدا کیس ہو ویندا یا جیہڑا کیس کردا پیا، میں اوہدے واسطے شعر پیش کر رہیا۔ شعر تے توجہ کرنی اے دوستو۔ لبیک یا رسول اللہ، ایہو ذکر میں رٹ کے ماراں۔ ہووے لوہے دا ڈنڈکا ہتھاں وچ، دکھی ریاض میں وٹ کے ماراں۔ تے میرا چھوہ ای یار بھریندا نہیں، او پچھاں مڑ میں ہٹ کے ماراں۔ گستاخ محمد عربی دے دیوار تے چھٹ کے ماراں۔ ویڈیو ویکھن آلیا، ایہہ تیرے واسطے کلمہ محمد دا پڑھن آلا اے نا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جے کلمہ پڑھن آلا، اس ویڈیو نوں شیئر توں ضرور کرنا۔ ایہہ ویڈیو اس بندے تک پہنچنی چاہیدی اے جیہڑا آئی لو محمد آکھن نال آہدا اے کیس ہو ویندا اے۔ تے ایہہ تیرے واسطے صدقہ جاریہ اے، ایہنوں شیئر کر کے جاویں۔